الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وأوحینا إلی أم موسیٰ أن أرضعیہ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 4 شعبان المعظم سن 1442 ہجری بمطابق 19 مارچ سن 2021 عورت بہن کی حیثیت سے اس عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن عنوان رہے گا۔ اللہ ذوالجلال والاکرام مالک العلام نے عورت نو اے عزت، اے شرف، اے مقام عطا فرمایا ہے کہ جدو اے عورت بیوی بنتی ہے تو اپنے خامد دے گھر دی عزت اور غیرت بن جاتی ہے، جدو اے بیٹی بنتی ہے تو اپنے باپ دی دستار بن جاتی ہے۔ اس طرح جدو اے عورت ماں بنتی ہے تو اللہ ذوالجلال والاکرام مقام رفیع اے عطا فرماندا ہے کہ اللہ جنت دے قدماں دے نیچے رکھ دیندا ہے۔ اے نعمت عورت نے اللہ کو منگیاں نہیں، اللہ نے خود عورت نو دتیاں۔ اگر خامد جیسا گھنا سایہ اللہ نے بیوی نو عطا کیتا ہے تے اے بیوی دی ڈیمانڈ نہیں بلکہ اے دی فطرت ہے اور اللہ نے خود عطا کیتا ہے بغیر منگن تو۔ اگر کوئی عورت بیٹی ہے تو اینے باپ نہیں منگیا بلکہ باپ نے اینو منگ کے لیا ہے۔ اللہ نے اپنی مرضی نال اینو باپ دا سایہ دیتا ہے۔
اسی طرح دیگر رشتے معلوم ہوتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے جو رشتے اس عورت نو مطلوب سن جسمانی طور تے یا روحانی طور تے اللہ نے بغیر منگن تو اس عورت نو عطا کیتے۔ یہ مطلب ہے کہ عورت اللہ ذوالجلال والاکرام دی مرضی دے مطابق اگر چلے گی تو آرام دے اندر سکون دے اندر رہے گی۔ اے نعرہ لگانا کہ جسم میرا تے مرضی بھی میری، تو جدو اللہ ذوالجلال والاکرام نے اینو شتر بے مہار چھڑ دیتا نا، بے یار و مددگار چھڑ دیتا، اپنی رحمت والا ہاتھ ایدے سر تو کھچ لیا، تے جدو اپنی مرضی کرن لگے گی تو پھر ذلت اور رسوائی کا سامنا کرنا پائے گا۔ پھر نتیجہ یہ نکلے گا کہ 2 روپے والی چیز بھی دکان تو لو گے تے اتے تصویر عورت دی ہوئے گی۔ تسی کوئی چیز ایسی چیز کہ جس دا عورت نال تعلق نہیں، کوئی ایسی چیز خریدو گے اس چیز دے ریپر دے اتے پیکنگ دے اتے تصویر عورت دی بنی۔ سائیکل خرید لو، موٹر سائیکل خرید لو، کوئی ایسی چیز، تو اللہ ذوالجلال والاکرام مردانو عورتانو اپنی حدود رہ کے جو اللہ نے مقرر کیتیاں نے زندگی بسر کرن دی توفیق بخشے۔ تو بہن ایک بڑا پیار تے محبت والا رشتہ اللہ ذوالجلال والاکرام نے بنایا ہے۔ مکے والیاں دے اندر ظہور مصطفیٰ تو پہلے، اعلان نبوت مصطفیٰ تو پہلے جو برائیاں سن، انہاں وچ ایک برائی اے سی کہ بھیناں نوں بیٹیاں نوں وراثت تو جائیداد تو محروم رکھیا جاندہ سی، انہاں دا کوئی حصہ نہیں سی سمجھا جاندہ۔ لیکن جدو اسلام آیا، صاحب اسلام پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورود مسعود ہویا تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما دیتا، بخاری شریف دی حدیث ہے کہ لوگوں تسی جبرن اپنی بہن دا حق یا اپنی بیٹی دا حق بیٹیاں نو دیندے ہو، ہے بیٹی دا لیکن تسی جبرن معاف کروا کے بیٹیاں نو دیندے ہو، ہے وہ حق بہناں دا لیکن پراؤ تسی جبری طور تے ظلمن اس حق نو غصب کر لیندے ہو، بہناں نو نہیں دیندے۔ میرے پیغمبر سونے نے فرمایا او بندہ انج سمجھے جی میں کسے حرام کام دا ارتکاب کر رہے۔ لیکن آج باپ اور ماں اے دو میں تیرامی اس جرم دے اندر مبتلا نے، اپنی بیٹیاں نو بلا کے کہیں دینے کہ بیٹیو پرا تو آڈے تو آنو ملدے رہن گے، ساڑھے مرن تو بعد تو آڈے واسطے پیکیاں دا بھوا باندھ نہیں ہوئے گا، تسی انج کرو کہ اے نانو معاف کر دے، اے نا دے ٹوٹے نے نا کما نہیں سکتے، تے تسی اے نانو معاف کر دے۔ تے او بھی اس لالچ نو کہ ساڑا پیو ایس گٹھے وچارا منجی ڈا کے سوندا سی، اسی اس گٹھ نو ویکھن واسطے ہونیاں ماں، تے ساڑی ماں ایس چار پائی تے ایس پلنگ تے آرام کر دی سی، اسی او کمرہ او بستر ویکھن واسطے ہن پیکا تے نہیں چھڑ دینا، وہ بھی وچاریاں بات دلے نہ خواستہ کہہ دیندیاں نے جا تینوں معاف کیتا۔ ہن حالت اے اپنے گھر مرغے چرغے کھا رہے ہیں، بٹیرے اڑا رہے ہیں اپنے بیوی بچیاں سمیت، اور او جدے کولو حق معاف کرایا سو او اپنے بیچاری
2 दिन 3 दिन दे फाके नाल मजबूर है। अल्लाह अकबर। तो कितना प्यार और मुहब्बत वाला रिश्ता है भैन और भरा दा। कुरान करीम दा जो मकाम मैं इस वक्त तुहाडे सामने तिलावत कीता है, ਇਹਦੇ अंदर 2 भैन भरावां दा तज़किरा है। एक मूसा अलैहिस्सलातु वस्सलाम और एक उन्हां दी भैन। मुफस्सिरीन ने इस बीबी का नाम भी मरियम लिखा है। की नाम है? लेकिन ज़ेन नशीन फरमा लेना, ये ओ मरियम नहीं जो ईसा अलैहिस्सलाम दी वालदा सी। ये और मरियम है। मूसा और ईसा अलैहिस्सलाम दोवां दा दरमियानी फासला कई 100 साल ते मुहीत है। इस वास्ते उम्मे ईसा जो मरियम है वो हो रहे ते मूसा दी भैन मरियम हो रहे। तो अल्लाह जुल जलाल वाल इकराम ने गल इंज करके शुरू फरमाई कि फिरौन दे दौरे हुकूमत के अंदर फिरौन ने ख्वाब देखा कि मेरी हुकूमत मेरी बादशाही नूं कुछ खतरात लाहिक ने। उठ के ने अपने दौर दे अपने दरबारियां नजूमियां नूं बुलाया ते कहंदा भी गल ए वे मैनूं यह ख्वाब आया है। ते उन्हां दस्सिया भी गल ए वे फिरौन साहब जी, ये जिहड़ा फिरौन है ना, फिरौन तो यदा नाम तां सी ना कि बड़ा सफाक सी, बड़ा जालिम सी, बदमाश किस्म का सी। इस वास्ते इनू फिरौन कहते ने। कुरान ने भी आख्या एदा असल नाम सी वलीद बिन मुसअब। वलीद बिन मुसअब, मीम स्वाद ऐन बे। इस फिरौन ने अपने दरबारियां नूं पुछया ते उन्हां दस्सिया भी गल वे भा फिरौन कि तेरी दौरे हुकूमत के अंदर एक ऐसा बच्चा पैदा होवेगा, एक ऐसा वजूद जन्म लवेगा जेड़ा तेरी बादशाही नूं तोड़ के रख देवे। हुण इन्हें जो स्कीम चलाई, जो ट्रेंड चलाया, रवाज दिता जिस चीज़ नूं उस वक्त, वो ये सी कि बनी इसराइल दे अंदर जिस खातून दे घर बच्चा पैदा होवे उस बच्चे नूं पैदा हुंदियां सारी पहले नंबर ते कतल कर दिओ ते दूसरे नंबर ते आके मेरे दरबार च रिपोर्ट लिखाओ कि फलानी बीबी दे घर बच्चा पैदा हो। जदों बच्चे पैदा होण लग पे, कतल होण लग पे, पैदा होया कतल होया, पैदा होया कतल होया। फिरौन दे सामने लोकी गए जनाब गल वे कि साडियां मेहनतां, साडियां मजदूरियां, साडे कारोबार ठप हो गए ने, बच्चे मारी आओगे तो साडे कारोबार ते मजदूरियां कौन करेगा? नाले साडियां धीआं जवान ने, असीं रिश्ते कित्थे करांगे? हुण इन्हें एक होर स्कीम चलाई वई, 1 साल बच्चे मारो ते 1 साल जिंदा रहन दिओ। इधर स्कीम है नकली रब दी, 2 नंबर रब दी, ते उत्ते स्कीम है असल रब दी। फरमाया जिस साल बच्चियां नूं मारन दा साल है ना, उसे साल मैं अपना मूसा घलना है। मूसा अलैहिस्सलाम पैदा होए। हुण माँ दे दिल दे अंदर एक ख्याल है कि मेरे सामने मेरा बच्चा ज़बह कर दिता जाएगा, कतल कर दिता जाएगा, तो मैं इस खदशे तो बचन वास्ते की करा। हुण अल्लाह जुल जलाल वाल इकराम दा कुरान बोलिया है, सूरत अल कसस 20 पारा है, 7वीं आयत शुरू हो रही है सूरत दी। वअौहैना इला उम्मि मूसा
عن ارضی سبحان اللہ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ سبحان اللہ اللہ کہندا ایسا موسیٰ دی ماں وال وحی کیتی سبحان اللہ کی کیتا موسیٰ دی ماں نبی نہیں بولو موسیٰ دی ماں نبی نہیں اللہ کہندا ایسا وحی کیتی وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ اسا موسیٰ دی ماں وال وحی کیتی اللہ موسیٰ دی ماں نبی نہیں تو ساں وحی کیویں کیتی اللہ کہندا قرآن دا ایک ہور مقام پڑھ لو میریاں بے نیازیاں دا تانوں آپ ہی پتہ لگ جائے گا وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ اللہ کہندا سا وحی کیتی شہد دی مکھی وال کدے وال لو موسیٰ دی ماں دا تسی آندے ہو نبی نہیں تے آ نبی جے اللہ اکبر وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ اللہ کہندا شہد دی مکھی وال میں وحی کیتی اس وحی دا مطلب اے نہیں کہ شہد دی مکھی کول جبریل آیا شہد دی مکھی دے دل وچ اللہ کہندا میں گل آپے پائی اے میری وحی دی ایک قسم ہے میں دل وچ گل پا دینا اسی طرح جویں شہد دی مکھی دے دل وچ گل پائی اسی طرح میں ام موسیٰ دے دل وچ بھی گل پا دیتی وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ نی موسیٰ دی اماں اپنے پتر نو دودھ پیا اللہ سونیا دودھ تے میں پیاواں گی اللہ تو میرے سینے میں جدو دودھ اتارے آئیے دے واسطے وے پھر میں نو دودھ ضرور پیاواں گی پر اللہ گل لے وے میرے سامنے فرعونی کارندے آؤں گے فرعونی جلاد آ جان گے میرے بیٹے نو کھو کے لے جان گے یا میرے اکھی ویدے ہی قتل کر دیں گے اللہ کہندا فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ سبحان اللہ اللہ اکبر فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اللہ کہندا ہے جدو تو خوف محسوس کریں گی جدو تینوں کو خطرہ لگے گا فَأَلْقِيهِ فِي الْيَمِّ انہوں ایک صندوق وچ پا دیں صندوق وچ پا کے سنے صندوق دریا چ روڑ دیں پانی چ بہا دیں اللہ سونے ایک دشمن کو بچے گا دوسرے دشمن دے قابو آ جائے گا کدی پانی تو بھی لوگ بچے نے کدی پانی وچوں بھی کوئی زندہ سلامت واپس آیا ہے اللہ فرما دے نے تو پریشان نہ ہوئی لا تخافی ولا تحزنی نہ ڈری تے نہ غم کری اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ تو روڑ دیں اسی موڑ دیاں گے اللہ اکبر تو روڑ دیں اسی
इन्ना रादूहु इलैके, असी इनू तेरे वाल लौटावांगे, असी इनू तेरे वाल मोड़ांगे। पर ऐ मूसा दी अम्मा एक गल ज़हन च रखी, जदों असी तेरे कोलों खड़ांगे, जदों तू इनू नहर विच सुटेंगी उदों ते मूसा होवेगा, पर जदों तेरे कोल वापस आएगा वजाइलूहु मिनल मुरसलीन। ऐ मूसा दी अम्मा जदों जाएगा मूसा जाएगा, जदों वापस आवेगा नबी होवेगा। अल्लाह अकबर, रोड़ दिता। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल वाल इकराम दा कुरान कहंदा है कि मूसा नू जदों रोड़िया ना, संदूक विच पा के दरिया च सुटिया, ते हुण उम्मे मूसा ने मूसा अलैहिस्सलाम दी भैन नू मरियम नू एक तरगीब दिती, एक तरकीब दसी। ऐ मेरी बेटी मरियम, ऐ संदूक जिधर जिधर जांदा है ना, तू इहदे पिछे पिछे चली जा, जाके वेख ये संदूक जांदा किथे वे, पहुंचदा किथे वे, जाके रुकदा किथे वे, एदा स्टॉप किथे आउंदा है, एदी ब्रेक किथे लगदी है, तू जाके वेखी। अल्लाहु अकबर कबीरा। मूसा अलैहिस्सलाम दी भैन नाल नाल जा रही है, जिधर जिधर संदूक जांदा है उधर उधर मरियम जांदी है। अल्लाहु अकबर कबीरा। संदूक जांदा जांदा चलदा चलदा सीधा फिरौन दे महल दे अंदर। आसिया फिरौन दी बीवी रजी अल्लाह तआला अन्हा अपनियां सहेलियां दे नाल अपने बाग दे अंदर चहल पहल कर रही है, फिर रही है, अपने जरा मौसम का नज़ारा ले रही है। अल्लाह अकबर कबीरा। बीबी आसिया दियां नज़रां पईयां, ओ संदूक रुड़दा रुड़दा साडे महल दे अंदर आ गया है। अपनियां सहेलियां नू, अपनियां नौकरानियां नू, अपनियां वजीरां ते मुशीरां नू कहंदी है, नी ए संदूक ते वेखो, नी इनू कड्डो ते सही, नी इनू खोलो ते सही, नी इहदे विच वेखो है की है। अल्लाह अकबर कबीरा। जदों संदूक वेखिया, इहदियां नौकरानियां ने संदूक कढ़िया, फिर उस संदूक नू खोलिया ते वेखिया संदूक विच चन्न निकल आया है। क्यों भाई, नबी नालों सोहना कोई हो सकता है? बोलो तो सही। कोई उस वक़्त का बंदा, जिस वक़्त कोई भी नबी मौजूद होवे, कोई नबी नालों हसीन हो सकता नहीं। अल्लाह अकबर। मुफस्सिरीन ने लिखा है मूसा पैगंबर संदूक च लेटे अंगूठा पे चूस दे। अल्लाह अकबर। जदों फिरौन दी बीवी ने बच्चे नू कढ़ाया ते बीवी अगे ही बे औलाद है। बोलो फिरौन बे औलाद है। बोलो फिरौन, सारे बोलो फिरौन। ओए नकली रब बे औलाद है, रब बनन वाला आप औतर नखत्तर। अल्लाह अकबर। औलाद ही कोई नहीं। हुण जदों बीबी आसिया ने ये वेखिया चन्न नालों सोहना बच्चा आया भी साडे महल दे अंदर है, हुण डायरैक्ट फिरौन नाल मुखातब होई। अल्लाह दा कुरान कहंदा है, वक़ालत इमरातु फिरौन कुर्रतु ऐनिन ली वलक। क़ालत इमरातु फिरौन कुर्रतु ऐनिन ली वलक ला तक़्तुलूहु असा अन यंफ़अना औ नत्तख़िज़हु वलदन व हुम ला यशऊरून। अल्लाह अकबर। की कहंदी है फिरौन दी बीवी बोली, कुरान कहंदा कालत कहंदी है इमरातो फिरौना, फिरौन दी बीवी की कहंदी है कुर्रतु ऐनिन ली वलक। वे वेख वे अल्लाह ने तेरियां ते मेरियां अखां दी ठंडक घल दिती है।
قرۃ عین لی، اے میریاں اکھاں دی ٹھنڈک ہے، والک تے تیریاں اکھاں دی ٹھنڈک ہے، لا تقتلوہ، وینو قتل نہیں کرنا۔ اے آندی اے نو قتل کرنا نہیں، اللہ کہندا فکر نہ کر میں ہون دینا ہی نہیں۔ کیوں سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اے آندی اے قتل کرنا نہیں، تے اللہ کی آندا تو گھبرا نہ، میں ہون دینا ہی، میں قتل نہیں ہون دینا، میں رب کعبہ ہویا۔ اللہ اکبر۔ لا تقتلوہ، انہوں قتل نہیں کرنا، عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون۔ ہو سکتا ہے عسى أن ينفعنا، وے فرعون ہو سکتا ہے منڈا سانو کوئی فائدہ دے وے۔ اتو آواز ہوندی ہوئے گی، نی آسیہ نی فرعون نو پاویں فائدہ دے وے نہ دے وے، نی ایک ویڑا آوے گا تو اس منڈے دی فرما بردار ہو کے اللہ دیاں جنتاں دی وارث بن جائیں گی۔ بلکہ بعض محدثین نے تے اے بھی گل لکھی ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی بیوی ساڈی اماں جان سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جو دنیا تو رخصت ہون لگی نا، تے میرے پیغمبر فرماندے نے خدیجہ تو جاندے ہی جنت جانا ہے تے جا کے اپنی سوکن نو میرا سلام آکھی، اپنی سوکن نو میرا۔ اماں جی حیران، یا رسول اللہ پہلا نکاح تہاڈا میرے نال، میری زندگی جو تساں ہور نکاح بھی کوئی نہیں کیتا، تے او میری کیڑی سوکن ہے جڑی آ بھی گئی تے آ کے مر بھی گئی تے جنت ٹر بھی گئی۔ اللہ اکبر۔ ہن میرے مصطفیٰ بولے، فرمایا خدیجہ جیڑی آسیہ ہے نا فرعون دی بیوی، اللہ اونوں جنت وچ میری بیوی بنن دا شرف عطا فرمائے گا۔ سچی گل ہو گئی نا بی بی آسیہ دی، عسى أن ينفعنا، ہو سکتا ہے سانو کوئی فائدہ دے وے، نفع دے وے۔ آسیہ نو تے نفع دیتا نا، اور جنت دی وارث بن گئی، یہ دے نال ود نفع کی ہے، شہیدہ بن گئی، شہادت دی موت مل گئی، یہ دے نال ود کے نفع کی۔ عسى أن ينفعنا، یا ایسانو کوئی نفع دے وے گا، او نتخذہ ولدا، تے یا اسی اینو پتر بنا لینے ہاں۔ عسى أن ينفعنا او نتخذہ ولدا، یا اسی اینو پتر بنا لینے ہاں، وہم لا یشعرون۔ ادھروں اے ترکیباں ہو رہی نے، ادھروں اللہ فرماندا ہے وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَن رَّبَطْنَا عَلَىٰ قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ اللہ کہندا ادھروں اسا موسیٰ دے دل نو تھم لیا، موسیٰ دی اماں دے دل نو تھم لیا، مضبوط کر دیتا۔ اللہ کہندا لولا ربطنا علی قلبہا، جے اسی موسیٰ دی ماں دے دل نو مضبوط نہ کر دے، او آپ ہی لوکاں نو دس دی پھر دی وے لوکو میں اپنے پیر تے آپ کوہاڑی مار بیٹھی جے۔ اللہ کہندا خود لوکاں نو دس دی پھر دی، جے اسی موسیٰ دی ماں دے دل نو مضبوط نہ کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں ہن بی بی آسیہ نے
دائیاں نو بلانا شروع کر دیتا ہے. کوئی دائی آوے تے آگے اس موسیٰ نو دودھ پلاوے. اللہ اکبر کبیرہ. موسیٰ دی ماں نے پچھے موسیٰ دی بہن مریم نو کلیا سی. مریم سارا منظر کھڑی ہو کے ویکھ رہی ہے. اللہ اکبر کبیرہ. ایک دائی آندی ہے آ کے موسیٰ نو چم دیئے, آ کے پیار کر دیئے, لاڑ کر دیئے, دودھ پلانا چاندی ہے, پر موسیٰ دودھ پیندے ہی نہیں. پھر دوسری دائی آندی ہے, پھر تیسری دائی آندی ہے. اللہ اکبر کبیرہ. قرآن کہندا وقالت لأختہ قصیہ فبصرت بہ عن جنب وہم لا یشعرون. اللہ اکبر کبیرہ. ہن موسیٰ علیہ السلام دی بہن بولی تے کی کہندی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ دا قرآن کہندا ہے وحرمنا علیہ المراضع. اساں ساریاں دودھ پلان والیاں دا دودھ موسیٰ تے حرام کر دیتا ہے. یہ سمجھو نا پین لگ دے نے تے اللہ والو جبریل آ جاندہ ہے, آ کے موسیٰ دا منہ پھیر دے. موسیٰ نہ پینی. دوسری دا پین لگے پھر منہ پھیر دیتا, نا موسیٰ نہیں پینا. تیسری دا پین لگے, نا موسیٰ نہیں پینا. اللہ کیوں نہیں پینا؟ فرمایا جے اینا دا دودھ تو پی لیا تے کوٹ اسحاق والیاں نے میرے وعدیاں تے یقین نہیں کرنا. جے تو اینا دا دودھ پی لیا کوٹ والیاں نے میرے وعدے نہیں مننے, میرے وعدیاں تے یقین نہیں کرنا. حرمنا علیہ المراضع من قبلو. اسا ساریاں پہلیاں دائیاں دا دودھ پلان والیاں دا دودھ موسیٰ تے حرام کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. ہن بہن بولی, مریم بولی تے کی کہندی ہے قالت حل ادلکم علی اہل بیت حل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون. موسیٰ دی بہن بولی کہندی ہے حل ادلکم علی اہل بیت. وے گھر والے او اے موسیٰ دی, اے فرعون دی بیوی, اے فرعون دی بیوی دی او نوکرانی او وزیرنی او. اللہ اکبر. حل ادلکم علی اہل بیت. جے تسی آکھو تے ایک اہل بیت دی میں تانوں دس پاواں. جے تسی آکھو ایک بی بی میں تانوں دسنیاں نہیں اینیاں نے جو دودھ پیایا ہے ایک میری بھی ازما لو. اللہ اکبر کبیرہ. وَهُمْ لَهُ نَاصِحُونَ. اللہ اکبر کبیرہ. ہن موسیٰ علیہ السلام دی بہن جڑی ہے اے اپنے گھر وچ جاندی ہے. ویکھو اپنے ویر دا کنا خیال ہے, آپ سارا کھیڈ رچایا ہے. اللہ اکبر کبیرہ. کسے طریقے میرا ویر میرے گھر آ جائے, میری آنکھاں تو دور نہ ہوئے, میں اپنی اکھیں ویکھاں میری جمن والی ماں میرے ویر نو دودھ پیا رہی ہے. اپنے ویر نال کنیاں محبتاں نے. اللہ اکبر کبیرہ. گھر جا کے کہندی ہے نی اماں نی تینوں مبارکاں ہون, نی میرے ویر نو بڑیاں دائیاں نے دودھ پلان دیاں کوششاں کیتیاں نے, میرا ویر پیندا نہیں ہو. چل تیرا میرا ویر تیرے دودھ دا انتظار کر رہا ہے. اللہ اکبر. المختصر موسیٰ علیہ السلام دے او جناب کہن لگی ماں موسیٰ دی وہی گل لے وے اونا نو جا کے کہہ
کہ میں ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆਣਾ, ਮੇਰੇ ਹੋਰ ਵੀ ਬੱਚੇ ਬੁੱਚੇ ਨੇ, ਮੈਂ ਸਾਂਭਣਾ ਪਾਲਣਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਹੋਰ ਵੀ ਬੜੀ ਮਸਰੂਫੀਅਤ ਹੈ, ਮੈਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕਦੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਆਸੀਆ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੱਛਾ ਬੱਚੀਏ, ਜੇ ਉਹ ਦਾਈ ਇੱਥੇ ਆ ਕੇ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕਦੀ ਤੇ ਚੱਲ ਅਸੀਂ ਮੂਸਾ ਨੂੰ ਉੱਥੇ ਲੈ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੂੰ ਚੁੱਕਿਆ, ਉੱਥੇ ਲੈ ਗਈ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੀ ਮਾਂ ਨੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਦੁੱਧ ਪਿਲਾਇਆ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਇਕਰਾਮ ਦਾ ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਐ ਆਸੀਆ, ਐ ਮੂਸਾ ਦੀ ਅੰਮਾ, ਤੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਪੁੱਤਰ ਤੇਰਾ ਹੋਵੇਗਾ, ਆਏਗਾ ਤੇਰੀ ਗੋਦ ਦੇ ਅੰਦਰ, ਪਲੇਗਾ ਤੇਰੇ ਕੋਲੋਂ, ਪਰ ਤਨਖਾਹ ਤੈਨੂੰ ਸ਼ਾਹੀ ਖਜ਼ਾਨੇ ਚੋਂ ਮਿਲੇਗੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। تو اے موسیٰ علیہ السلام دی بہن ہے جس دا قرآن کریم نے تعارف کروایا ہے۔ آؤ ذرا ایک ہور میں تہاڈی ملاقات کرواواں، ایک ہمشیرہ ہے، اے صحابی نے، انہاں دا نام ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ انہاں دا باپ فوت ہو گیا ہے تے جدو باپ فوت ہویا ہے تے اس جابر بن عبداللہ دیاں 9 بھیناں نے تے اجے جابر دی شادی بھی نہیں ہوئی۔ اللہ اکبر۔ ایک دفعہ کافی دنوں تو بعد مسجد نبوی دے اندر آئے، آپ فرماندے نے اوے جابر شادی تے نہیں ہو کر لئی، بڑے دن ہو گئے نے مسجد دے اندر نہیں آیا۔ جی یا رسول اللہ بالکل میں شادی کر لئیے۔ آپ فرماندے نے جابر اے دس کماری عورت نال کیتیا کہ بیوہ یا متلقہ نال کیتیا؟ یا رسول اللہ میں بیوہ نال شادی کیتی ہے۔ فرمایا کی گلے باکرہ نال کماری نال شادی کیوں نہیں ہو کیتی؟ جابر کہندا یا رسول اللہ میرے ابا جی فوت ہو گئے نے، میریاں 9 بھیناں نے، میں بیوہ عورت نال اس واسطے شادی کیتی ہے تاکہ میریاں بھیناں دی تربیت صحیح کر سکے۔ بیوہ یعنی پہلے او دی شادی ہوئی سی، انہوں گھر چلان دا وال سی، گھر دے جیاں دے مزاج تو او واقف سی اور وہ جان دی سی کہ کس طرح دے مزاج دیاں لڑکیاں ہون، اونا دی کس طریقے نال تربیت کرنی ہے۔ میں اپنیاں بھیناں دی تربیت دی خاطر، اللہ اکبر، یا رسول اللہ میں تے اپنی بھیناں دی تربیت دی خاطر بیوہ عورت نال شادی کیتی ہے۔ اللہ اکبر۔ اپنے زندگی دی عیش و عشرت قربان کیتی اپنیاں بھیناں دی تربیت واسطے۔ اور میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا 3 بھیناں دی صحیح تربیت کردا ہے، انہاں دی تعلیم دا انتظام کردا ہے، پھر اچھی جگہ تے انہاں دی شادی کر دیندا ہے۔ جویں ہتھاں دیاں 2 انگلیاں کٹھیاں نے، انجو بندہ جنت وچ میرے نال ہوے گا۔ تے صحابی نے پوچھا یا رسول اللہ جدیاں 2 ہون، جدیاں 2 بھیناں ہون، میرے سونے نبی نے فرمایا جدیاں 2 بھیناں ہون او دے واسطے بھی یہ ہوئی خوشخبری ہے، او میرے نال جنت دے اندر ہوے گا۔ صحابی کہندا ہے اگو ایک بھین دے بارے میں پوچھیا نہیں، جے میں پوچھ لیندا تے مینوں یقین سی اللہ دے نبی نے ایک بھین والے واسطے بھی یہ ہوئی بشارت دینی سی۔ کی آندا صحابی کہ میں ایک بھین دے بارے سوال نہیں کیتا، ایڈے حیاواں والے سن صحابی، 1-2 سوال کیتا ہے، تیسرا سوال کرن لگیا چک گئے نے۔ اللہ اکبر۔ تے اسی کی کرنے ہیں؟ اسی تے سوالاں دی بارش کر دینے ہیں۔ اور پھر ساڈا ایک طریقہ ہے کہ ایک بندہ مولوی صاحب کو مسئلہ پوچھنے واسطے آیا ہے، وہ آ کے مسئلہ پوچھ رہا ہے تے مولوی صاحب اجے سدھے پدرے ہون ڈے نے تے نال دے بیٹھے مقتدی نے مسئلہ دسنا شروع کر دیتا ہے۔ پھر جدو اس مسئلے دے وچ بن گئی نا کوئی پیچیدگی، پھر آندا ہے مولوی صاحب دسیا جے ذرا، تے تو شروع تو ہی مولوی صاحب نو دسن دے۔
اور مولوی صاحبان اس چیز نو حد تک سمجھتے ہیں کہ اے کہن کہ میرے علم وچ نہیں مسئلہ. مولوی صاحب نے بھی دسنا ضرور ہوتا ہے بھائی جے میں مسئلہ نہ دسیا میں پھر مولوی کادا ہویا, لوگ مینوں کی کہن گے. اس واسطے میں مسئلہ دسنا ہی دسنا ہے, پاویں غلط دساں, پاویں غیر مصدقہ ہوئے, پاویں غیر محققہ ہوئے, غلط مسئلہ ہوئے, میں دس کے رہنا ہے. میں دساں گا تے میرا مولوی پونا قائم رہندا ہے. میں تے اپنے پیغمبر سونے نو جاننا کہ میرے پیغمبر سونے کو مسئلہ پوچھن واسطے بی بی آئی. میرے پیغمبر فرماندے نے خولا جیڑا تو مسئلہ میرے کو پوچھ رہی ہے اجے میرے کو اس مسئلے دی وہی نہیں آئی. جدو میرا سونا نبی کہہ سکتا ہے مینوں نہیں پتا تے مولوی نہیں کہہ سکتا. اللہ اکبر. تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دو دفعہ سوال کیتا ہے. 3 بھیناں ہون تے یا رسول اللہ پھر جے 2 ہون, فرماندے نے اگوں ایک دے بارے میں پوچھ ہی نہیں سکیا لیکن مینوں یقین ہے جے میں پوچھ لیندا تے اللہ دے رسول سونے نے یہ ہوئی آکھنا سی کہ ایک بھین والے بندے واسطے بھی یہ ہوئی بشارت ہے جڑا 2-3 بھیناں والے واسطے. اللہ اکبر. اتنا پیار اور اتنا محبت والا رشتہ ہے. اور اے بھینا اگر پرا صاف دل والا ہوئے, دل دے اندر ضد نہ ہوئے, دل دے اندر تعصب نہ ہوئے تے اے بھینا بعض دفعہ پراواں واسطے ہدایت دا سبب بھی بن جاندیاں. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ایک عورت نو گرفتار کر کے میرے سونے پیغمبر دے سامنے پیش کیتا ہے. اے عرب دے سب تو بڑے سخی حاتم تائی دی بیٹی اور عدی بن حاتم دی بہن ہے. اس دا نام صفانہ بنت حاتم ہے. کی نام ہے؟ صفانہ بنت حاتم. حاتم تائی دی بیٹی صفانہ ہے. اللہ اکبر. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اس عورت نو لیاندا گیا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر سونے نے اوندیاں ساری اپنی مبارک برکتاں والی چادر لا کے اس بی بی دے سر تے دے دیتی ہے. صحابہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے بی بی تے غیر مذہب دی ہے, پتہ نہیں ہے کون ہے. سونیا تساں برکتاں والی چادر دے سر تے دے دیتی ہے. آپ فرماندے نے صحابیو بیٹی بیٹی ہوندی ہے پاویں کسے کافر دی کیوں نہ ہووے. بیٹی ذرا بولو سارے اے جملہ بولو, بیٹی بیٹی ہوندی ہے پاویں کافر دی کیوں نہ ہوئے. نوجوانوں عورتاں دے شوق اپنے دل دے اندر رکھ کے اسحاق کوٹ دے چوکاں بازارہ دے اندر کھڑے ہو کے غیراں دیاں بہو بیٹیاں نو دیکھن والو اور اپنے گھر دے اندر بیٹھ کے فیس بک جیسے فتنے نو جوائن کر کے چلا کے غیر عورت دیاں تصویراں ویکھ کے باقاعدہ انہاں نو لائک کرنے والو اور اپنے ساتھیاں دے اندر شیئر کرنے والو. اساں کس پیغمبر دا کلمہ پڑھیا ہے جیڑا کہندا تی تی ہوندی ہے بھاویں. اللہ اکبر. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے, آ کے کہندے نے صفانہ گالے وے کہ اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم معافیاں تے رحمتاں تقسیم کر رہے نے. اللہ دے نبی سونے نو کہے کہ یا رسول اللہ میں حاتم تائی دی بیٹیاں, ابا میرا فوت ہو گیا ہے تے میرا پرا عدی مینو چھڈ کے اپنے بیوی بچیاں نو لے کے تے دوڑ گیا ایتھوں. یا رسول اللہ مینو اپنے پرا عدی تک پہنچا دیو. اللہ اکبر کبیرہ. اس عورت نے اپیل کی تھی یا رسول اللہ مینو میرے بھائی عدی تک پہنچا دیو. اللہ دے رسول نے فرمایا ٹھیک ہے میں پہنچا دیاں گا. کوئی قافلہ
مدینے جان والا ہوئے گا میں اس قافلے دے نال تینوں بھیج دیاں گا۔ اس بی بی نے ایک ہور ڈیمانڈ کر دیتی، کہندی ہے وے محمد سونیا صلی اللہ علیہ وسلم جے تو اینا صحابہ دا سچا مرشد ہے تے مینوں سواری بھی دے تے مینوں بندے بھی دے جڑے مینوں چھڈ کے آن۔ میرے پیغمبر نے بھی مقام دیتا، کیوں؟ سخی دی بیٹی ہے نا، ایک نامی گرامی شخص چودھری دی بیٹی ہے، میرے پیغمبر نے بھی اس دے مقام نو مجروح نہیں کیتا۔ اللہ اکبر۔ مورخین لکھ دینے کہ 30 دے قریب میرے پیغمبر نے اپنے صحابہ نو نال ٹوریا، سواریاں بھی دیتیاں کہ جاؤ اس صفانہ نو اے دے پائی عدی دے حوالے کر کے آؤ۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کرام جا رہے نے نا اینے صحابہ نے بیچ ایک کلی بی بی ہے، میں قربان جاواں صحابہ کرام تو نظراں چکائیاں ہویاں نے، نیویاں پائیاں ہویاں نے۔ اللہ اکبر کبیرہ، چل دے جا رہے نے، عدی بن حاتم تک پہنچے نے۔ عدی بن حاتم نے اپنی بہن صفانہ نو ویکھیا نال اینے زیادہ بندے جا رہے نے، جا کے اپنی بہن نو ملے آئے۔ سب تو پہلا سوال کردا ہے، نی صفانہ بہنے تیرے کولو کھانا بعد وچ پوچھاں گا، پانی تیرے کولو بعد وچ پوچھاں گا، نی ہور تیریاں ضرورتاں بعد جو پوریاں کرانگا، پہلا مینوں اے دس محمد تے محمد دے ساتھیاں وچ اینے دن گزار کے آئی ہیں، اینیاں راتاں گزار کے آئی ہیں، نی صفانہ اے دس نی تیری عزت بھی بچی ہے کہ نہیں؟ تے بہن کی آندی ہے وڈیا غیرت مندہ، تو تے اپنے بیوی بچیاں نو لے آیا سیں نا تے مینوں چھڈ آیا سیں، ہون میں آپ آئی ہاں تے میری عزتاں دا تینوں فکر پہ گیا ہے۔ سن لے جو عزت میں محمد صلی اللہ علیہ وسلم تے دے ساتھیاں میں رہ کے پائی ہے، میں سکیا ماں جمعہ پراوا تیرے دروازے تے بھی وہ عزت نہیں پائی۔ اللہ اکبر، تو آنا اینا عزتاں لٹیاں نے تیریاں۔ سن میں ویرا اجڑے وانگ فقیراں نال میرے نی آئے، سن میں ویرا اجڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں گل ٹاٹ جنہاں نے پائے، تے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں، چہرے چن بدر جوں چمکن پر حالت وانگ فقیراں، اے لے گئے سی مینوں تے لے آئے نہیں مینوں، اے لے گئے سی مینوں تے لے آئے نہیں مینوں، ایڈے نہیں شرماں والے اکھ چک کے نہ ویکھیا نہیں مینوں، ایڈے نے بھولے پالے وچ سفر دے مینوں بلاون ایڈی نال نرمائی، تی بہن کر بولن مینوں یا جی میں سمجھن مائی، وے اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، وے اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، ویکھ اینا دا حالا، وے ویکھن والا ہی ایک پیر اینا دا۔ میں کیا سی نا بعض دفعہ بھੈਣਾਂ ہدایت دا سبب بن جاندیاں، اینا دیاں کی صفتاں پوچھنا ہے، ویکھ اینا دا حالا، ویکھ
ویکھن والا ہی ایک پیر ناندا جدا نام محمد آلہ اللہ اکبر۔ اچھا انیاں تعریفاں اخے نریاں تعریفاں نہیں ادی میرے ویرا میں تے تینوں لین واسطے آئی ہاں چل وہ سونے نبی کو چلیے تے جا کے کلمہ پڑھ کے مسلمان ہو جائیے۔ عدی بن حاتم بھی میرے پاک پیغمبر سونے دی خدمت وچ گیا دوویں بھین بھراواں نے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے۔ اللہ اکبر۔ عدی کہندا میں سونے پیغمبر دے گھر دا حال ویکھیا حجرا ویکھیا پہلے نمبر تے میں گیا تے ایک کھجوراں دے پتیاں نال بھریا ہویا ایک بستر سی اللہ دے رسول سونے نے میرے تھلے بچھایا فرمایا تو مہمان ہے تو اس بسترے تے بہ میں ننگی زمین تے بہ جاؤں گا۔ پھر حجرا ویکھیا کہ اگر لتاں سیدھیاں کر کے بندہ بیٹھ جائے یا لیٹ جائے تو سر ایک دیوار نال لگدا ہے پیر دوسری دیوار نال جا لگدے۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ جو ٹوٹے ہوئے حجرے میں رہتا تھا، سلام اس پر کہ جو ہر وقت سچی بات کہتا تھا۔ اللہ اکبر۔ میرے سونے نبی دے حجرے دا یہ حال ویکھیا میں سوچیا عدی نے سوچیا ہوئے گا میں کی آکھاں جے میں بادشاہ آکھاں تے مینوں اے دا گھر بادشاہاں والا نظر نہیں آوندا تے جے نعوذ باللہ میں حقیر آکھاں تے مینوں اے دا چہرہ حقیراں والا نہیں لگدا۔ اللہ اکبر۔ کلمہ پڑھیا تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مرید صحابی بن گیا۔ وہ یہ تے سکیاں پہنا نے نا میں تیری ملاقات ایک بھین بھراواں نال کراواں اے بھین سکی ماں جمی بھین نہیں اے دودھ دی بھین۔ غزوہ حنین دے اندر اے او جنگ ہے حنین کہ سب تو زیادہ مال غنیمت مسلمانہ دے ہاتھ اس جنگ تو بعد آیا ہے۔ جنگ حنین 4000 اونٹ آئے مال غنیمت، کئی ہزار بکریاں اور کئی ہزار من چاندی مسلمانہ دے ہاتھ آئی اور 6000 مرد تے عورتوں مسلمانہ نے قیدی بنایا اور ان قیدیاں دے اندر جس طرح کہ میں دسیا مرد بھی نے عورتاں بھی نے۔ اللہ اکبر۔ ایک بی بی بار بار صحابہ نو کہندی ہے وے محمد دے نوکرو صلی اللہ علیہ وسلم وے مینوں اپنے سالار نال ملاؤ تے صحیح، اپنے وڈے نال مینوں ملاؤ تے صحیح، اپنے محمد نال مینوں ملاؤ تے صحیح۔ اللہ اکبر کبیرہ۔ تے صحابہ کہندے نے نی اماں نی تو ساڈے نبی نو کی آکھنا ہے، ساڈے نبی تے کدے کسے غیر عورت نو ملے ہی نہیں، ساڈے پیغمبر نے تے کدے کسے غیر عورت وال ویکھے ہی نہیں۔ اے بی بی کہندی ہے وے ایک وارا مینوں ملاؤ تے صحیح، جدوں میں اس سونے نو ملاں گی تے راز سارے تواڈے سامنے آ جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اکبر۔ صحابہ کہندے نے زمائی دے وال غبار آلود نے، والاں دے اندر کٹا پیا ہویا ہے، مٹی پئی ہوئی ہے، پھٹے پرانے کپڑے نے، ٹوٹی پھٹی جتی پیری پائی ہوئی ہے۔ اساں سونے پیغمبر سونے دی خدمت دے اندر پیش کیتا یا رسول اللہ ایک مائی ہے تواڈے نال ملاقات کرنا چاہندی ہے، تانوں کچھ کہنا چاہندی ہے۔ ہاں ہاں مائی کون ہے تے کتھوں آئی ہے تے کی کہنا چاہنی ہے؟ تے مائی کہندی
ہے سن وے پیر پیران دیا پیرا تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسن دور دراڈی وے گل سنی ایک میری اللہ اکبر وے اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے وے دکھ درداں دیاں گلاں کرنیاں آج کچھ نال میں تیرے وے نال اللہ اکبر لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیریاں گاواں وے کری سلوک تو وانگ پراواں میں قربان ہو جاواں سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وہاں تیری پین رضائی تے تو اے ویر پیارا وے تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں اللہ اکبر کبیرہ وے ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی وے نال محبت چاندی تینوں تے سارا دن کھڈاندی وے اج تو بن گیا پیر جگاں دا اللہ اکبر ویرا ایک ویڑا سی میں تیرے واسطے دعاواں کر دی ہندی ساں یا ربنا اب کے لنا محمدہ یا ربنا اب کے لنا محمدہ اللہ میرے ویر نو لمیاں جوانیاں دیویں اللہ یہ دیاں حیاتیاں لمیاں کریں اللہ اکبر کبیرہ وے ویرہ ایک ویڑا سی میں تینوں کھٹانتی ہندی ساں اللہ اکبر کبیرہ کی کہیں دیئے نکیاں ہندیاں ویکھی سی میں تیری شکل پیاری وے بڑھیاں ہویاں یا کر ویکھی آج میں دجی واری وے آج تو بن گیا پیر جگاں دا تے پایا شان اچیرا اصحابہ تیرے پکڑ لے آندائی آ قوم قبیلہ میرا تے میں ویرا قیدن ہو کے آج آئیاں تیرے دوارے آگل سن کے تے چھم چھم رو پے پاک رسول سہارے تے موڈیاں تو چادر لا کے اس دے ہیٹھ وچھائی ہیٹھ وچھا کر شیمہ کارن اتے ادباں نال بٹھائی تے نفرت کیتی اصحابہ نے غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت کیوں اس ہیٹھ بچھائی تے نبی کے آنا نفرت کرے ہو نبی کے آنا نفرت کرے ہو اے اللہ ٹور لے آندی اے جے میری پین رضائی جو مینو رہی کھڈاندی حکم
حکم دیتا اصحابہ تائیں پاک رسول پیارے ادب و احترام و شیما پاروں چھڑ دیو قیدی سارے جلدی چھڑ دیو قیدیاں تائیں جد حضرت فرمایا پین شیما سنے قیدیاں اوتھے کلمہ بول سنایا اللہ اکبر اوے اسی ماں جمیاں بھیناں نال او سلوک نہ کریے جے ساڈے گھر وچ آ جان ویکھ کے متھے وٹ پا لئیے جے عید دین دا موقع آوے بات دلے نہ خواستہ نہ چاندیاں ہویاں آپ نہیں جاندے بیوی نو کلنے آ لے پھڑ 1000 روپیہ ماریا سو متھے جا کے او دے اللہ اکبر آپ میں مصروف بڑا ہوں او پھر بیوی آندی ہے کہ نرا 1000 روپیہ تے تھوڑا ہے اگے ساریاں تو سستا کیک کتھوں لبدا ہے پھر ساریاں تو سستا کیک کتھوں لبدا ہے جا پھر انہوں دے آ اللہ اکبر ایک سوٹ اچھا کوئی تیرے گھر کو لیا پیا پرانا سوٹ کوئی نہیں بیوی نو پوچھدا ہے تیرے کول کوئی پیٹی اچ کوئی صندوق اچ کوئی لیا پیا سوٹ کوئی نہیں او جا کے دے آسو اللہ اکبر انج کر کے عید دیتی نہ انہوں عید دی خوشی نہ انہوں خوشی کہ میرا پرا عید دین واسطے آیا ہے نہ انہوں کوئی کھان پکان دی خوشی اللہ اکبر ویکھ کے او دا بیچاری دا رنگ اٹھ گیا جس طرح دی عید انہوں آئی ہے اور جس طرح دا حلیہ لے کے اے دی پاپی انہوں عید دین واسطے آئی ہے اے دیاں ساریاں خوشیاں خاک اچ مل گئیاں نہ دوستو اینا کو دعاواں لیا کرو اینا دیاں ٹھنڈیاں ساواں تے ہاواں تے ہوکیاں کو بچیا کرو اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو اپنیاں بھیناں نال صحیح معنیاں دے اندر اپنا فریضہ سمجھ کے فرض منصبی سمجھ کے اللہ اینا نال سانو پیار تے محبت کرن دی توفیق عطا فرمائے اینا دا حق جو ساڑے ذمے ہے اللہ ادا کرن دی توفیق عطا فرمائے اور اس معاملے دے اندر سرخ روح ہو کے اللہ سانو دنیا تو جان دی توفیق بخشے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین